رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک. حضرات محترم اپنی اپنی جگہ دے تشریف رکھو، میرے سائیں دی زیارت بھی کرو. جس شخصیت دی انتظار ہے سٹیج دے پہنچ گئے، آل نبی، اولاد نبی، پیر طریقت، رہبر شریعت، جماعت علماء اہل سنت، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، مرشد احمد رضا دامت برکات عالیہ سٹیج دے جلوہ گر ہیں. میرے سائیں دی زیارت بھی کرو. میرے سائیں تو کو میرے سونے اللہ دا قرآن بھی سنے دن، میرے سونے اللہ دا فرمان بھی سنے دن. تو سائی حل چل ختم کر دو، اپنے اپنی جگہ تے بہ ونجو. انشاءاللہ میرے سائیں دا روحانی وجدانی خطاب شروع تھی دا پہ 2:30 بجے تو محفل میلاد دی یہ محفل رواں دواں ہے. میرے سائیں کو پتہ لگے کہ حضور دے غلام جاگ دے بیٹھے یا اے ہونتی میں نظر کریں دے رہے گا. نعرہ تکبیر، نعرہ ہولے مارو مت مدینہ اللہ سن کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری. جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی. اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم. الحمدللہ رب العالمین وعلی آلہ واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمتا للعالمین. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین، الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ وعلی آلک واصحابک وآل بیتک یا سیدی یا محمد رسول اللہ. بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار ہمہ یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو مشہور زمانہ آیہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. دعا اللہ کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنا مندی اللہ توفیق بخشے. اللہ رب العزت آج دی مقدس معطر معمبر اعلیٰ رفع محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال ہر سال دی طرح این سال بھی سابقہ روایت کو ملحوظ خاطر رکھتے جناب محترم عزت مآب خان اللہ بخش مولانا صاحب نے محفل دا انعقاد کیتا. اللہ کریم دی ذات پاک مال و جان اچ مزید برکت عطا فرمائے. اللہ انہاں دے اخلاص اچ برکت عطا فرماوے. سرکار دی ذات پاک دی کامل محبت نصیب فرماوے. اور اللہ کریم دی ذات پاک انہاں دی اولاد دی خیر فرماوے. قدم قدم تے حفاظت فرماوے.
اللہ کریم دی ذات پاک جتنے احباب کافی دیر تو آقا دے ذکر پاک دی سماعت واسطے اپنی تمام مصروفیات کو معمولات کو اپنی مشغولیات کو پس پشت رکھتے این جگہ تے تشریف گھنے وے لنگ ہے وے اللہ تواڈے تمام دے قدم قدم تے نیکیاں اجر و ثواب عطا فرما یمین و یسار مقتدر علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام قرآ حضرات ثناخان حضرات ائمہ مساجد معلمین متعلمین پڑھن پڑھاون والے آپ بھی تشریف فرمائیں اللہ تعالیٰ آقا دے ہر غلام دی خیر فرما اللہ کریم دی ذات پاک نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی امت جتھاں جڑے مقام دوتے بھی ہے اللہ رب العزت دی ذات پاک تمام دے دل وچ آقا دی کامل محبت عطا فرما رب تعالیٰ دی ذات پاک دا لا تعداد شکرانہ کہ اللہ کریم دی ذات پاک نے سکو زندگی دے اندر یہ جڑیاں گھڑیاں نصیب کیتیاں مقتدر اور محتشم او بندہ ہے جنہ دیاں زندگی دیاں گھڑیاں گزر دیں محمد دے نا دیں اور اللہ رب العزت دی ذات پاک ہمیشہ انہاں لوگوں کو چون گن دیں اور اللہ ہمیشہ انہاں لوگوں کو پسند کریں دیں جنہ دے دل وچ نبی دا پیار ہوں پر جنہ دے دل وچ آقا کریم دی محبت ہوندی ہے سائیں دا جڑا ذکر پاک ہے ایک کئی مہینے واسطے خاص کہنی اور آقا دا جڑا ذکر پاک ہے ایک کہیں جا واسطے بھی خاص کہنی آقا دا جڑا ذکر پاک ہے ایک کہیں ملک واسطے بھی خاص کہنی اور سرکار دا جڑا ذکر اقدس ہے ایک کہیں زبان اور کہیں لسان واسطے بھی خاص کہنی بلکہ آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک نے ارشاد فرمایا جڑن تساں چاہندے وے نا کہ اساں اللہ کریم دی ذات پاک دی عبادت کروں اور ساڈا رب دی ذات پاک ساڈے وقت کو ضائع نہ کریں ردی دی ٹوکری اچ نہ پاویں منتشر نہ تھیویں ساڈا وقت کہیں نہ کہیں کھاتے وچ لگا رہے تا اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا ول تساں میں رب دی ذات پاک دی عبادت کرو مگر خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا جڑیاں میں رب دی ذات پاک دیاں عبادات ہیں نا انہاں واسطے میں رب نے تو کوئی ایک وقت دیتے اگر ان وقت تساں میری عبادت کی تھی میں تہاڈا قیام ہی قبول کرے ساں تہاڈا رکوع بھی قبول کرے ساں اور تہاڈا سجدہ بھی قبول کرے ساں صحابہ کرام آقا کریم دی پاک بارگاہ وچ گویا تھے عرض کی تو نے یا رسول اللہ جڑن تا وقت ہو سی اساں وقت وچ بہ کے عبادت کروں والتا اللہ رب العزت دی ذات پاک ساڈا کھڑنا تے ساڈا جھکنا بھی قبول کرے سی اگر عبادت تا وقت نہ ہوئے تو یا رسول اللہ وال دسو وال کیا کروں تو تہاڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا ول تساں اگر میں محمد دا آقا مننا چاہندے وے اور تساں ان وقت کو عبادت دے زمرے وچ لکھاونا چاہندے وے نا آؤ میں محمد تو کو خوشخبری دیواں ذکر الانبیاء من العبادہ جڑن تساں انبیاء دا ذکر کرے سوچا تہاڈا وقت عبادت وچ لکھی جو تو اللہ رب العزت دی ذات پاک دا لا تعداد شکرانہ کہ خالق دی ذات پاک نے ساکو ہمت دیتی ہے اللہ نے ساکو طاقت دیتی ہے ساڈا اپنا کوئی کمال نہیں ساڈا اپنا جسمانی طاقت دا کمال کہنی ساڈا اپنا ذہانی طاقت دا کمال کہنی ساڈے اپنے جسمانی طاقت دا کمال کہنی یہ میرے رب دی عطا ہے اور میرے رب دی ذات پاک دی ایک ونڈ ہے اللہ رب العزت دی ذات پاک فرمے دے نہ چاہواں ہاں تو کیا کر سکیں ہاں اے میں رب دی ذات پاک تے کچھ چون کی دے کہ این حویلی دے اندر جڈن بھی ذکر تھی وے نا ذکر نبیاں دا تھی اور این چار دیواری دے اندر جڈن بھی تسا مذکور کرو تا انبیاء کرام دی ذات مبارکہ کو کرو تاکہ میں خدا دی ذات پاک جڈن قیامت دے میدان دے اندر تواڈا نام اعمال کھولاں تا تواڈے عملہ آلے نامے دے اندر یا نبیاں دا ذکر ہوئے یا ولیاں دا ذکر ہوئے تو یہ جڑا سفر المظفر دا مہینہ جن دی آج آخری نہیں ہے اور اگو جڑا مہینہ آندہ پہ وہ تو وہیں کمال آلہ ہے وگرنہ میں انہ مہینہ دے اندر تخصیص تا نہیں کرنا چاہتا بس اتنا کچھ آکھنا چاہنا کہ کیونکہ اساں سارے آقا کریم دا کلمہ پڑھ دیں اور سرکار دی ذات پاک دی غلامی دا پٹا گلچ پینے ہیں مگر ساکو جڑی زیادی نسبت ہے نا وہ اسلامی مہینے نال ہے اللہ اکبر اسلامی مہینے محرم شریف تو ہیں اور جڑے انگریزی مہینے ہیں وہ جنوری تو ہیں اور جڑے وہ ہندی مہینے ہیں وہ میں کو نہیں پتہ حالی میں جاہل ہاں ان پڑھا میں نہیں جاندہ بھئی وہ
فگن تو شروع تھیندے پتہ نہیں پوہ تو شروع تھیندے او میرے کو نہیں پتا او ہندی مہینے کتوں شروع تھیندے چلو یہ 2 مہینے پکائی ودے ہیں ایک انگریزی تے ایک اسلامی یہ جڑے انگریزی مہینے نا انہاں کو اساں سارے آدھے ہیں یہ ہیں عیسوی مہینے اور یہ جڑے اسلامی مہینے یہ ہیں ہجری مہینے عیسوی کہندے تو ہیں حضرت عیسیٰ علیہ السلام تو ہیں اور جڑے ہجری مہینے ہیں یہ آقا کریم دی ذات پاک دی ہجرت تو ہیں تا آقا دی ذات پاک نے اپنی زبان مبارک نال ارشاد فرمایا جنن میں مصطفیٰ دی ذات پاک مکہ تو مدینہ پاک ہجرت کیتی آئی نا تا اون ویلے وقت دی ابتدا بھی تھی آئی لکھی جنہیں شروع تھی گیا ہے کہ اتھا ہن کے کو کیڑا نام دیتا ونے جلے عیسیٰ علیہ السلام آسمان دیتے گئے ہن تا انہاں کو آج آسمان دیتے بیٹھے ہوئے 2023 سال جتنے مہینے گزر گئے میرے خیال سے ستمبر دے یہ سارے اتنے مہینے تھی گئے آپ کو آسمان دیتے بیٹھے ہوئے مگر سرکار دی ذات پاک کو مکہ تو مدینہ پاک 1445 سال تے 2 مہینے آج مکمل تھی ویسا ہے آج دے دی کو تارے میرے مصطفیٰ دی ذات پاک کو مکہ المکرمہ وچ بیٹھے ہوئے تا اے ہجرت اتھو شروع تھی آئی جلے آقا دی ذات پاک مکہ تو مدینہ پاک آئے ہیں اور سرکار دی ذات پاک دے مکہ تو مدینہ پاک ہجرت کرتے آمنا اور مکہ چھوڑتے ان دھرتی کو رنگ لاونا یہ بھی نبی دا اپنا ارادہ نہ ہے بلکہ میرے رب دی عطا ہے اور یہ عطا کیوں ہے ان زمین دے ٹکڑے کو بھی اللہ کریم دی ذات پاک نے چونا ہے اور پسند کیتا ہے وگرنہ جلے تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس آپ مکہ المکرمہ دے اندر موجود ہیں تا آقا دی ذات پاک دا جنہ شخصیات نے کلمہ پڑھا انہاں وچ وہ پہلا جوان ہے جنہ سیدنا صدیق اکبر ہے حضرت سیدنا ابو بکر صدیق جلے سرکار دا کلمہ پڑھ گئی دائی تا میرے خیال دے جتھاں سجن راندن دشمنی تا راندن تے میرے خیال دے بندے کو ران دی چاسا آندی اتھائیں جتھاں کوئی دشمن ہوئے جتھاں سارے سجن ہوئے نا اتھاں چاس گھاٹ آندی ہے تے جتھاں کوئی سڑن آلہ نال ہوئے نا وال میرے خیال دے بندہ ذری سینہ تان دے تو ٹر دے تے پوری آکڑے چی ٹر دے مگر رب دی ذات پاک فرمائے ایک کیتا کر جلے شریکاں دے سامنے ٹورا کر بھاویں انہاں دے سامنے سینہ تانا کر پر گچی جھکی رکھی گا اللہ ولا تمشی فی الارض مرہا ولا تمشی فی الارض مرہا انکا لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اللہ رب العزت ذات پاک نے فرمایا تو زمین دوتے ایویں ٹر دے جی میں پہاڑ زمین ہوتے آکڑے پہن آکڑ تے مت ٹرا کر اللہ سیاں کردن تیری پاک بارگاہ وچ میں ٹرا تے میرا ٹرنا تے کو پسند آوے سی خالق دی ذات پاک نے فرمایا جڑن تو لوگاں دے سامنے ٹرا کر لوگاں دے سامنے بھاویں سینہ تان تے ٹرا کر پر جڑن تو ٹرا کر اے ڈٹھا کر تے کو رب دے دا بیٹا ہمیشہ آج بھی سارے بزرگ فرمیندن جلے پرندہ اتنی بلندی دوتے اڑدا ودا ہوندے اور اتنی پیک تے ودا ہوندے میرے خیال دے اسمان دے اتے ہی پرندہ چلتا ودا ہوئے جے کو اسا آسمانی کبوتر آدھے ہیں تو اوہی بھامیں ایڈا اچھا پرواز ودا کریندہ ہوندے مگر گچی والی جھوکائی ودا ہوندے گردن والی جھوکائی ودا ہوندے تا رب دی ذات پاک فرمائے بھامیں تے کو بلندی دیواں پر ایک کیتا کر گردن جھوکائی کر وال دیکھ تو میرے اگو گردن جھکا جے پوری مخلوق کو تیرے اگو نہ جھکاواں محمد ربی نہ تا رب دی ذات پاک نے ہمیشہ جتھاں اسلام دے سجن ہیں تا اتھاں اسلام دے دشمن بھی ہیں تا جتھاں اسلام دے دشمن راندے پہ ہیں انہاں وچوں ایک نام ہے جڑا اج بھی تاریخ دے اندر موجود ہے جنہاں نام ابن دغنہ ہے اے ابن دغنہ ہے کٹی ہوئی لعنت نہ ہے جڑا نبی دا بھی دشمن ہے قرآن دا بھی دشمن ہے اسلام دا بھی دشمن ہے نبی دی آل دا بھی دشمن ہے میرے محمد دے غلامہ دا ہی دشمن ہے جڑن بھی نبی دا کوئی غلام انہاں دے سامنے آ ونجے ہا تے سرائکے چادنی دے چاویں کپڑے کو بھا لگ ویندی ہے تے اللہ دی قسم ہے تسیں کوشش کیتا کرو جڑے ربیع الاول شریف دا مہینہ آوے دا اللہ اکبر جڑن ربیع الاول شریف دا مہینہ آوے والا اپنے گھر دے تے مرچاں لا چھوڑیاں کرو تاکہ پتہ تے لگے ٹھرن والا کیڑا ہے تے سڑن والا کیڑا ہے اتنا پتہ تا چلے کیونکہ سجن اسلام دے موجود ہیں دشمن بھی اسلام دے موجود ہیں حضرت سیدنا ابو بکر صدیق فرمیندے جلے میرے کول آیا نا بڑی آکڑ نال بڑی ٹور نال بڑی پھوت نال آیا اور آتے آکھن گا ابو بکر تیں کلمہ پڑھے آپ نے فرمایا ہاں کلمہ پڑھے آکھن گا تے کو نہیں پتہ میں سردار ہاں ابو بکر صدیق سے دے جملہ سنا ہے آپ فرمایا ہاں میں ہون محمد ہے
آکھن لگا ہن وقت ہی تو مکہ چھوڑ دے. آپ نے فرمایا تو کیوں آدھے مکہ چھوڑ دے؟ تے کو نہیں پتا میرا ڈاڈ کا خاندانی تھاؤں دا، میرا نان کا خاندانی تھاؤں دا، سرے کے چاہ کے میرا جم پالی تھاؤں دا. جتھا سا جمے ملک ہی چھوڑ دوں، جتھا ساڑا جم پالے اساں وستی بھانی علاقہ ہی چھوڑ دوں، کریا وستی شہر محلہ ہی چھوڑ دوں. آکھن کا بس اساں ایک کچھ آکھنا چاہنے تو چھوڑتے چلا بن. آپ نے فرمایا کئی طریقے نال کہنا چھوڑے ساں. آکھن کا دی وجہ کیا ہے؟ آپ نے فرمایا میں سب کچھ چھوڑ سکدا نہ میں محمد کو چھوڑ سکدا نہ میں رب دا گھر چھوڑ سکتا. حتیٰ کہ کیونکہ ایک دشمن آئی، اسلام دا دشمن آئی. حضرت ابو بکر صدیق فرمیدن وہ میری وجہ تو مکہ پاک دا ماحول کچھ این طریقے نال آ چکا ہے میں کہ او نہ ہوئے کہ نہیں میری وجہ تو مکے دے ماحول دے اندر افرا تفری پیدا نہ تھی ونجے اور بازار مکہ کی نہیں خون دے اندر تبدیل نہ تھی ونجے. آپ فرمیدن میں بڑے صبر و استقامت دے نال میں در مصطفیٰ تے گیوں، آقا کریم دی دربار گور بارت گیوں. جلے سرکار دی پاک بارگاہ چلا گیوں تا نبی دی ذات پاک دیکھتے میں کو فرمایا. آپ نے فرمایا دشمن تنگ کریں دے پہ آئے ہائے صدقے تھی ونیا میں اپنے لجپال نبی توں، میں صدقے تھی ونیا اپنے مصطفیٰ کریم دے اخلاق حمیدہ توں. آقا دی ذات پاک دے سامنے آپ نے کارگزاری نہ سنائی ہے، روئے داد نہ سنائی ہے. وہ جڑا کچھ دل چاہائی ابو بکر صدیق نے اپنی زبان کو حرکت دیتے کہنا سنائی ہے یا صدیق اکبر سائیں کو پہنچے. اور آقا کریم ذات پاک نے فرمایا دشمن تنگ کریں دیں. میں کہ جانی جان جوئی وے اللہ اکبر. سرے کے جادن کشا توڑے کو او ڈھیر تا کہہ نہیں پتہ تا سارا کچھ ہے پیا. ہن سائیں دا جملہ فرمایا. آپ نے فرمایا ول تو کیوں اے میرے کولو؟ میں عرض کیتا یا رسول اللہ میرے کو دے چھٹی، میں مکہ چھوڑتے باہر ونجنا چاہنا. آقا کریم ذات پاک نے فرمایا کل آوے سے؟ انہاں کہ جی سائیں فرمایا رلے جل سے. حضرت ابو بکر صدیق فرمیدن بس ای ہو کچھ سائیں دی زبان تو لفظ نکلن دی دیر آئی تے عاشقاں کو تانگ رکھن دی دیر آئی. آپ فرمیدن تڑاں تو رکھتے عرصہ گزر گیا ہی 8 سال. ایک روایت چاندے 10 سال، ایک روایت چاندے 9 سال، 8 سال دی روایات مستندن. 8 سالہ تک ابو بکر صدیق فرمیدن میں سائیں کو کنا الوایا کہنا ہے اور میں سائیں کو کنا بلوایا کہنا ہے. کریم تساں جو فرمایا ہے رلے جلسوں پتہ نہیں انتظار دیاں گھڑیاں کڈن بکس پتہ نہیں او وقت کڈن آسی جڑن ماہی دے رلے میں آپ ہوساں اور جڑن آمنہ دے لال دے رلے میں سفر کرے ساں اور رخت سفر باتے اپنی منزل مقصود تے پہنچاں. کریم آقا دیات پاک نے ارشاد فرمایا رلے جلسوں بس یہ گال دل چ لکھوں. آقا کریم دے پاک فرمان کو دل دی تختی دیتے لکھتے میں آقا کریم دے قدمہ چ بہ گیوں. مگر آپ فرمیدن ایک رات تے پہاڑ دے اندر میں اپنے دروازے دے اندر کھڑا کیا ڈٹھیں پوری بازار ذرے ذرے وچ نور آئے اور پوری بازار وچ روشنی روشنی ہے. سرے کے چاداں سوجلا تھی گیا. میں جلدی نال بوہا جو کھولا آمنہ دے لال آندے پہ اور میں کریم آقا دی پاک بارگاہ عرض کیتا یا رسول اللہ جلوں. ہائے ہائے سبحان اللہ بالکل تاری توجہ ہوئے پئی ول میں ایویں ادھا پونا گھنٹہ میں تو للو پتو سنا دے ساں. تاری توجہ تساں میں کو توجہ دیتی رکھو میں تاری توجہ دے بدلے یا تو کو قرآن دیتی رکھ ساں یا محمد دا فرمان دیتی رکھ ساں. آقا کریم دی ذات پاک دی خدمت آپ نے میں یکدم حاضر تھے اور آقا کریم دی پاک برگاہ وچ عرض کرنے یا رسول اللہ جلوں. سائیں دی ذات پاک فرمایا ابو بکر. میں کہ جی آپ فرمایا سڈا تا کہنی میں سنیہ تا دیتا کہنی میں پیغام تا بھیجا کہنی میں کوئی پیغام رسائیں کہنی گیا. سرے کے جادن کوئی سنیہ تا بھیجا کہنی میں تے کو پتہ کیڑو لگ گئے اج رات تے پارے مصطفیٰ کریم دی آمد ہے. کوئی تا صدیق ہے سچا عاشق جو ہے میرے محمد دا ٹھرن والا غلام جو ہے آقا کریم دی پاک برگاہ عرض کرنے یا رسول اللہ کوئی آج دا کھانا. آقا دی ذات پاک فرمایا کڈن دا کھڑے ہوئے. آپ نے عرض کیتا یا رسول اللہ جڈن ابن دغنہ دا فتنہ مکہ المکرمہ دے اندر عروج تے پہنچا ہے تاری پاک بارگاہ وچ عرض کیتا ہم مکہ چھوڑتے کئی جنگل وچ پامنا چاہنا تا تساں ارشاد فرما دیتا ہی رلے جلسوں. آقا فرمایا ولڈی کو تا میں محمد کو لونا ہمیں عرض کرنے یا رسول اللہ اپنی زندگی دا انداز بدلا گیدا ہم جرن ڈی تھیندا ہے تاری دربار چونا ہم جلے رات تھیندی آئی دروازے وچ کھڑ کے تے محمد دی تانگے جانا. آقا کریم دی ذات پاک نے فرمایا اتنا عرصہ تانگ رکھی ہے. آئے ہائے ہن توجہ کرا ہے چاہ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا اتنا عرصہ تانگ رکھی ہے. کمال ہے جڈن دلہا دلہن دے نال نکاح کریں دے نا تے وال نکاح کرتے جلے دلہن کو اپنے بستر دے بلہیں دے تو میرے خیال ہے کوار وال نیندر کہنی کریں دے اور کوار کو نیندر آندھی کہنی کیوں او کو دلہے دی تانگ ہوندی ہے. آج تارے کو پوچھنا چاہنا
कुआर को अगर घोट दी टांग होवे ओ को नींदर नहीं आंदी अल्लाह अकबर थोड़ा जिहा तवज्जो करा चा मैं वल अर्ज करेंदा पिया आखिर तुहाडी एक हिस्से 2:30 बजे तो घंटे हुण 6 पे वजदन आखिर तुहाडे विच ता कुव्वत मदाफियत ही को जी होंदी है ताको तंग ता मजीद नहीं से करना चाहदे मगर क्योंकि मेरी ड्यूटी होने लगी है अगर ई तरीके नाल आखां चा टाइम मेरा शुरू होण ते अल्लाह अकबर वगरना तुसां आख दसो भाई अहमद रजा आज लेट क्यों थी गया कमाल है मेरे को वक्त एक दफ़ा देओ चा इंशाअल्लाह तुहाडी आमद होसी ते अहमद रजा दी जामद होसी मगर जेड़ा मेरे को टाइम दिता गया वो इवें दिता गया तो भावें 1 बजे ही सदा के उन्हें मेज़बाना तो अपनी हालत छे वरना मेरा टाइम असर तो बाद शुरू आवे और लेकिन जिमें असर पढ़ी जी मैं तेरी खिदमत नाजिल थी गया तो तेरे को आ गया ललो पतो मैं तो सुनेदा खड़ा एक दफ़ा तवज्जो दो चवल मैं तो लफ्ज़ देवा चाह जडन कुआर को दूल्हे दी टांग आती है जिमें उको नींदर नहीं आती ना सिद्दीक़ अकबर फरमेंदन मैं कोई मेरे मुस्तफ़ा करीम दी तांग आई मैं कोई मेरे मुस्तफ़ा करीम दी इंतजार आई मैं आके हूं मैं मुस्तफ़ा और अपनी जुबान मुबारक नाल फरमा में जटनानी जुलसू नल्ले जुलसू मैं अगर संपियम मैं को कौन रखसी सच्चाई मैं को कौन रखसी नबी दे इश्क च पक्का आई और अपने फरमाया अरसा 8 साल तक नींदर कहनी भी की पैरों दे भार खड़ते मुहम्मद दी तांग जरूर रखी अल्लाह अकबर इतना सोना सिद्दीक़ अकबर आप फरमाते हैं इतने अरसे तक मैं आका दी जाते पाक दी इंतजार च रिया और सही दी तांग च रिया कुर्बान थी वना तारे मेरे मुस्तफ़ा करीम दी जाते पाक ए जले हिजरत का सफ़र शुरू किया है तो इतों हिजरी शुरू थी आई और उतों हिजरी शुरू थी हुई अज पता चलते 1445 साल थी गए तारे मेरे मुस्तफ़ा दी जाते पाक को मदीनतुर रसूल आए हुए अल्लाह अकबर चलो 1445 साल तक मदीने चू मक्के चू मदीने थे है ना ते नबी दी जाते पाक हिजरत शुरू करन की है उन वक्त आका दी जाहिरी उम्र मुबारक 53 साल और अलाओ चा 1445 साल एर लाओ चा हुण आप देखो चा अरसा कितना थी चुके मगर सदके थी वन्या मैं अपने मुस्तफ़ा दी जाते पाक दूँ क्योंकि सरकार दी जाते पाक 40 साल दी उम्र मुबारक दे अंदर नबुवत का ऐलान किया है वगरना जमात आहले सुन्नत का अज भी अकीदा है नबी 40 साल दे बाद नबी कहना हन नबी जम्मे हन उन वेले नबी हन नारे तकबीर नारे रिसालत अल्लाह अकबर नारे खिलाफत नारा हैदरी शान मुस्तफ़ा हुण नारे वाला टाइम ही मेरे को दे चा तकरीर वाला टाइम ही मेरे को दे चा सुभान अल्लाह वाला टाइम ही ताजदारे खत्म नबूवत अच्छा के ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह नारे रिसालत सुभान अल्लाह जड़ा मौलवी ज़्यादा टाइम घिनना चाहे तो वल तुहाडे नाल वक्त ही गुजारना चाहे वो कोशिश करें एक दो खलीफे गिदी वधाओ वाल उन्हें को समझा रहे इवें 3 मिनट बाद नारा मार दे गाल चाजे च आई पई हो तो भावें ना आई पई हो वाल कुछ पानी पीते सही कट गिंदे कुछ नारा मरींदे वो सही कट गिंदे घंटा पूरा थी वेंदे अगर तुसां जाटी वे कारां दे सियाणे तुसां अगर बिल्कुल टाइम को इवें मलहूज़े खातिर रखते बाहो तो घंटे चू मौलवी कुल बोली बैठा होंदे 35 मिनट बाकी नारे टाइम टपाई बैठा होंदे मगर मैं कोशिश करे ना जे मेरे को टाइम दी बैठे हुए ना मैं कहना बंदा नाल गिदी वधाओ ना ए कारी मुनीर साहब दा तुहाडा अपना है ए उस्ताद साहब ने तुहाडे अपने मैं तो काका अल्लाह अकल्ला अपने आप को नहीं पिया झल सकदा मैं कहीं बे दियां जिम्मेवारियां कबूल किवें करा मैं इो को चाहना तुसा टाइम मेरे को दो चा मैं तो को टाइम दे बदले या तो को कुरान दीती रखसा या मुहम्मद दा फरमान दीती रखसा अल्लाह एक ज़ौक होंदे एक नारा मरावना ज़ौक होंदे जोश दिवावना होंदे इंदे तो असा मुतनफिर कहनी मैं खुद बड़े नारे मरवे ना मेरे को कहीं कहीं वाले इश्क चढ़ा खड़ा होवे ना मैं नारे ची वक्त पूरा गुजार छुड़े ना बंदे दिन पीर से तुसा नारे मरे मैं कहा कमाल है तुहाडा दिल ठरदे सारा नहीं ठरदा है सारा दिल पता करन ठरदे जिले तुसा आए बैठे होंदे वे ना ते असा तो को कहीं में लिया दें जरी में नेड़े थी आओ जिवें हुण मैं आधा खड़ा जरी नेड़े थी आओ यानी इंदा मतलब जरी अग्गा थी आओ वो जड़े लाले खड़े उन्होंने दी जा बढ़ाओ जरी अग्गा थी आओ थोड़ा थोड़ा अग्गा थी आओ डिठे में जड़े तुसा अग्गा थी आवे ना असा खुश थी गए भाई सारे नेड़े थी हुण देखो मैं तुहाडी शान च नारा किवें मर वेंदा पिया नारे तकबीर
بیٹھے ہوئے تو اساں تواڈے نیڑے آؤں تساں نعرے مرویں دے تساں سارے نیڑے اساں سڑوں نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ اچھا آقا دی ذات پاک 40 سال دے بعد نبی نہیں نبی جمن اون ویلے بھی نبی ہیں ایک دفعہ ول غور کرو چا نبی جمن اون ویلے بھی نبی ہیں اے بھی پند میں بالکل قریب کی تھی کھڑا اندے کول تھوڑا جیا میں دائرہ دور کرا اور علم دا احاطہ بھی تھوڑا جیا دور کرا اور وسعت نظری اور وسعت قلبی دے نال اے میں لفظ تاری سماعت تے حوالے کراں چاہ آقا دی ذات پاک آپ ابے دی پیشانی ویچانوں ویلے نبی ہیں چلو اقبال میں تھوڑا جہاں دور کرنا چاہ حضرت سیدنا عبد المطلب آپ دے ڈاڈا پاکن آپ جلے ہنا دی پوشتے چن محمد علیہ نبی ہے ہن میں اے حوالہ دیواں چاہ والی میں تھوڑا تھوڑا میں نکا نکا حوالہ دیندا ساں والی میں اگاں ٹردا ساں اللہ کرے سی ٹائم ہی پورا تھی ویسے